کجھ گڑبڑ ہو گئی نا، اسی مچھی پئے چبیندے آں اوتھے باہر۔ اچھا۔ اوہ چھوہر چھاننا کھیڈدے۔ بارش ہوئی، ٹھیکرے لہہ، چھاننا پئے کھیڈدے، شیر گیا۔ اس نے کہیا، سکھ پے گئے، سکھ پے گئے۔ اچھا۔ مال سکھ، مال سکھ۔ میں نے کہیا، گڑمے کی گل اے؟ اس آکھیا، آہ راڑیاں نوں اگ لائی نے تے آؤندے نے۔ اساں مال سکھ لیا۔ اچھا، اچھا۔ ساڈے آؤندے نے، ساڈے وڈے۔ تے کوئی شرارتی جیہا ہونا بندہ۔ شرارتی مڑے کوئی رب دے نظام نے۔ ہاں جی۔ بزرگو، ایہہ پنڈ کیہڑا جتھے بیٹھے آں اسی؟ سید۔ سید والا؟ جی۔ ایہدا ضلع کیہڑا؟ تھوڑا منجی نیڑے کرو تسی۔ اچھا، اچھا۔ تحصیل پنڈی ہے۔ پنڈی بھٹیاں؟ جی ہاں۔ اچھا، اچھا۔ بابے، اپنا ناں کی اے؟ ولایت خان۔ ولایت خان؟ جی ہاں۔ تہاڈے ابا جی دا کی ناں سی؟ ملیر خان۔ ملیر خان؟ بلند۔ بلند، بلند۔ بلند خان۔ جی ہاں۔ تے دادا جی دا؟ جی۔ دادا جی تہاڈے دا ناں کی؟ دادے دا؟ دادے دا ناں بلند خان، محمد خان۔ اچھا، اچھا، اچھا۔ بزرگو، ایہہ پنڈ دے آلے دوالے پنڈ دسیا جی اک ادھا، کیہڑا کیہڑا؟ ایس تہاڈے پنڈ دے آلے دوالے پنڈ کیہڑے کیہڑے نیں؟ آلے دوالے کشال دا کوٹ۔ ہاں جی۔ ہزاری۔ ہاں جی۔ اگوں پتلی۔ اچھا۔ اگوں موت۔ صحیح۔ اگوں قلعہ۔ اچھا، اچھا۔ اگوں روپے کے۔ اچھا، اچھا۔ اگوں تھریاں۔ صحیح۔ تے بابے، اپنی ذات کون سی آ؟ اگوں مگھو کے۔ اچھا جی۔ تہاڈی ذات کیہڑی ذات؟ کھرل۔ کھرل؟ جی ہاں۔ جٹ کھرل؟ جی ہاں۔ جٹ۔ کہ راجپوت کھرل؟ نہیں، نہیں، جٹ کھرل۔ جٹ کھرل۔ جٹ کھرل، اچھا، اچھا، اچھا۔ بابے، ایہہ پنڈ جیہڑا، ایتھے سکھ رہندے ہن 47 توں پہلاں؟ ایس پنڈ وچ 1947 توں پہلاں جدوں اجاڑے پئے نیں۔ جی، میں عرض کیتی اے، ہاں جی۔ کھتری نے مینوں سوچیا، کوئی حساب تسی کر لیو۔ تہانوں سارا سنبھال اے؟ جی ہاں۔ وڈے سارے ہو تسی اودوں؟ میں اس ویلے مجھی مگر ہوندا جدوں کھتری گئے۔ ایہہ منڈیاں طرح سی؟ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی، ایہناں طرح تاں ہی۔ ایہہ منڈیاں طرح؟ اچھا۔ ایتھے سکھ رہندے ہن، سکھ گھر سکھاں دے آ سن کوئی؟ سکھ بندے آئے، جوڑے رکھدے آئے، پڑھدے جھولے۔ کیہڑا سکھ رہندا سی ایتھے سکھ؟ ایتھے کھتری ہوندے آئے، اک تے ناں سندر آ، اک تے ناں ٹھاکر آ۔ اچھا۔ تے دھرم سنگھ ناں سو کشال دے کوٹ ہوندا۔ دھرم سنگھ کشال والا سی، اوہدا اک بھرا وی ایتھے رہندا سی۔ بس۔ اوہ دھرم سنگھ دا ایتھے اک بھرا رہندا سی، اوہدا ناں کی سی؟ دھرم سنگھ کشال دے کوٹ ہوندا۔ اوہدا اک بھرا تہاڈے ایس پنڈ وچ رہندا سی دھرم سنگھ دا؟ اوندا بھرا سندر آ۔ ایتھے رہندا سی سندر؟ نہیں، اوندا جمائی آ، بھنوجا، اوندی بھین آئی ایندے گھر۔ اچھا، صحیح، صحیح۔ بابے، آہ پنڈ دیاں پتیاں کنیاں سن اس ٹائم؟ پاکستان نے ساڈیاں پتیاں آئیاں، ترے پتیاں جی۔ ترے پتیاں ہیں جی؟ جی ہاں۔ اچھا، اچھا۔ ممن خان، امام کھوج، چور۔ اچھا۔ تے بالو کا اوہ وی فوت ہو گیا۔ ہاں، ہاں۔ تے اپنا دائما اوہ وی فوت ہو گیا۔ ایہہ ساڈے پنڈ مڑ ساڈا کشال دا کوٹ ہے۔ اچھا، اچھا۔ ایہہ ہزاری وی کشال دا کوٹ ہے۔ کشال کے۔ سید والا وی۔ اچھا، اچھا۔ چینے والی وی، ہزاری وی۔ ایتھے کنے کو گھر سن سکھاں دے؟ ایتھے سکھاں دے دو گھر آئے۔ تے کھتری وی آئے سن بابیو؟ کھتری آئے، کھتری۔ اوہناں دا ناں دسیا جی، کوئی کی سی ناں؟ اوہ کھتری آئے، سکھ تے کوئی نہ۔ ناں کی سی اوہناں دے ناں؟ میں جی عرض کیتی نہیں، میں اک دن سندر آ تے اک دن ٹھاکر آ۔ اچھا، اچھا۔ دوویں آئے۔ دوویں آئے۔ تے دھرم سنگھ کوٹ ہوندا۔ صحیح ہے۔ تے بابے، ایہہ تہاڈے پنڈ دا اس ٹائم لمبردار کون ہوندا سی؟ صاحب خان۔ صاحب خان؟ جی ہاں۔ اک سی لمبردار کہ دو سن؟ اکو آ۔ اکو ہی ہے۔ اوہ ساڈیاں کتاباں دو ہیں۔ ہاں۔ اک پپل والا ہے۔ ہاں جی۔ اک سید والا۔ اچھا، اچھا، اچھا۔ اپنی مسیت اودوں ہوندی سی پنڈ چ؟ جی۔ مسیت ہے سی اس ٹائم؟ جی ہے۔ اک سی مسجد؟ ہاں۔ اگے ڈیرہ وی اکو آ۔ اوہناں گل نہیں سمجھدا۔ اچھا، اچھا۔ بولی نہیں سمجھدا۔ ہن جی سہ ڈیرے بن گئے۔ اچھا، اچھا، اچھا۔ لمبردار اک سی؟ لمبردار اکو ہی ہے۔ اچھا، اچھا۔ نہیں، ہن وی لمبردار اکو ہی ہے۔ اوہ کھتری بابیا کی کردے ہوندے آ ایتھے؟ آہ کھتری دکاناں بنا کے سودا ویچدے آ۔ کاہدیاں دکاناں بھلے اوہ؟ آہ کریانے دیاں دکاناں۔ کریانے دیاں دکاناں ایتھے؟ جی۔ کھتریاں دیاں۔ سودا سودا لین جاندے ہو تسی وی دکان تے اوہناں دی؟ سودا لین جاندے ہو تسی وی دکان تے؟ چیز چوز ایہناں کول لین؟ لیندے رہندے آ۔ اچھا۔ صحیح اے۔ تے اوہناں دا کوئی نئیں سی کوئی مندر ایتھے ہیگا؟ کوئی نہ۔ ماتا رانی ہے سی اوہناں دی؟ بابے، اوہ جدوں اوہناں دا کوئی مردا سی، ساڑدے کتھے سن؟ کوئی نہ۔ جدوں اوہناں دا کوئی مر جاندا سی، جدوں اوہناں دا کوئی وڈا مر جاندا سی، تے اوہ کتھے ساڑدے سن، اوہ اپنا کردے سن؟ ایتھے ساڈے کچھ نئیں ساڑیا، نہ کوئی مویا اے۔ تہاڈے اوہنے مرے ای نئیں گا؟ ہاں، سارا نہ کوئی ساڑیا نئیں، نہ کوئی مویا اے ساڈے۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح اے۔ اوہ سنئی دا کھتری ساڑ دے۔ ہاں، ہاں۔ اوہ ساڈے کول کوئی نئیں سڑیا۔ اچھا، اچھا۔ صحیح اے۔ اوہ جیہڑے دو تن کھتری نال صحیح سی رہن مسلماناں ساریاں دا؟ ہاں۔ ورتن ورتان اوہناں نال صحیح سی، میں کہیا، مسلماناں دا؟ نہ، ٹھیک آ۔ لڑدے لڑدے تے نئیں ہن؟ نہ۔ صحیح رہندے ہن؟ بڑا اتفاق اے۔ بڑے اتفاق نال رہندے ہن۔ اوہ جی اگے ایہہ لوڑاں ٹوردے ای کھتری آئے۔ ہاں۔ ایہہ زمیندار جیہڑے ہوندے آئے نا۔ ہاں جی۔ اوہ اگے اک واری، مڑ میری بتھیری عمر اے۔ ایہناں اج نوں ہر شے لے لینی اے، جے رہ رہندے۔ زمینداراں کول مرلہ وی نہ رہنا۔ ایہہ ساریاں لوڑاں کھتری ٹوردے آ۔ اگے اوہ بڑے قرضائی ہو گئے آ۔ اگے اوہ چھوٹو رام توں زیادہ نئیں سنیا، کھرے سنیا اوسے چھوٹو رام آ۔ اچھا۔ اوس اگلیاں واہیاں پرانیاں پاڑ چھڑیاں ہیاں۔ ہن مڑ مگروں بڑے قرضائی ہو گئے آ۔ جے رہ رہندے تے نا بھوئیں جیہڑی آئی اے ساری اوہناں نے لے لینی اے۔ لوڑ شوڑ جیہڑی ہووے آ، پیسہ روپیہ لیندے آ۔ تے لوڑ جیہڑی پوے آ، ایہناں کھتریاں ای ٹورنی۔ لوڑاں پوریاں کردے آ سارے؟ ایہو پوریاں کردے آ۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح اے۔ بابے، ایتھے میلہ مولہ لگدا سی اودوں کہ نئیں کوئی؟ پنڈ چ میلہ لگدا ہوندا سی، میلہ دربار کوئی ہے؟ ہاں۔ پنڈ وچ کوئی دربار ہے، 47 توں پہلاں دا دربار؟ ہاں۔ ہاں بابا، ہر منے کردے آ۔ دربار، دربار۔ کوئی میلہ لگدا تے کوئی ڈھیری ہے بابے کسے دی؟ دربار؟ ہاں جی۔ دربار مڑ وڈیاں بزرگاں دے آئے دربار۔ اچھا، اچھا۔ فیر اوہ کیویں کیویں ایتھوں نکلے جدوں 47 ٹائم آ ہلے ہوئے نیں؟ میرے جی ورتنا جیویں آئے، کھتریاں نال مسلماناں دی وی اوویں آئے۔ اونج اتھوں دی کھاندے پیندے نہ آئے۔ ہاں جی، ہاں جی۔ اونج ورتن آئی۔ ورتوں آیا سی۔ ہاں۔ صحیح پیار محبت نال رہ رہے سن۔ ہاں، ہاں، پیار نال۔ تے فیر بزرگو، جدوں وڈھ ٹک ہوئی اے، آ جدوں ہلے ہوئے نیں، ہاں۔ اوہ فیر کیویں نکلے ایتھوں؟ اوہدی گڑبڑ ہو گئی نا، اسی مچھی پہ چگیندے آ اوتھے باہر۔ اچھا۔ اوہ چھوہر چھاننا کھیڈدے آ۔ بارش ہوئی، تھگڑے لہہ، چھاننا پہ کھیڈی، سیک گیا۔ اوس آکھیا، سکھ پے گئے، سکھ پے گئے۔ اچھا۔ مال چکو، مال چکو۔ میں نے آکھیا، گڑمے کی گل اے؟ اوس آکھیا، آہ راڑیاں نوں اگ لائی نیں تے آؤندے نیں میں۔ اساں مال چک لیا۔ اچھا، اچھا۔ ساڈے آؤندے نیں، ساڈے وڈے آئے۔ اوہ بلماں تے کہاڑیاں تے چھویاں لے کے نکلے جان، میں کو ڈکنے آں۔ اچھا، اچھا۔ بی بی جیہڑی اے، اوہ گستان اے۔ اوتھوں روڑے گئی، تغاریاں بھر بھر کے کوٹھیاں دے میں اندر۔ میں آیا تے اتوں روڑے مارساں۔ اوہ بندہ گھوڑی تے لگیا، اوہ ہر تھاں تے ہی بھمیا۔ کوئی اجمودا۔ ہر تھاں تے اوس آکھیا، سکھ پے گئے، سکھ پے گئے۔ اوہ جتھوں پچھیا، اوہ ہی آہندے آ، بس ٹائم لگ گیا۔ گھوڑی تے بندہ، اوہ دسدا گیا، بس سکھ پے گئے، سکھ پے، تے ہا کوئی اجمودا۔ ایویں شوشے چھڈی جان ڈیا۔ ایویں بس۔ لڑان واسطے کوئی شرارتی جیہا ہونا بندہ۔ شرارتی مڑے کوئی رب دے نظام نیں۔ ہاں جی، بھئی ایہہ مسلماناں نوں مارن، مسلمان ایہناں نوں مارن، آپس وچ لڑ پین۔ اچھا، اچھا۔ میں رب نوں پتہ اے، میرا رب ازمودے وی کھائیندا اے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ شہنشاہ اے، جو چاہے۔ بابا جی، فیر جدوں گئے نیں کھتری، اپنا پنڈ ویکھن آئے نیں دوبارہ کہ نئیں؟ نئیں، مڑ نئیں آئے۔ مڑ نئیں آئے اپنے پنڈ؟ مڑ نئیں آئے۔ کھتری نئیں آئے اپنے؟ نئیں۔ اچھا، اچھا۔ دکاناں اوہناں دی کتھے سن بھلا؟ پنڈ دے وچ سن؟ جتھے آئیاں بندیاں، اوسے بڑی لوٹی لٹی آئی۔ اچھا۔ اک رسول پور کھتری آ۔ اچھا۔ دوجی ہر شے ایتھے چھڈ گئے آ۔ اوہ گن مشین لیا کے جو لائی آئی۔ لا کے تے اوہ لون مرچ اپنا ہر شے ٹرکاں گھد کے لے گیا۔ اوہ سارا کجھ لے گیا اپنا؟ اوہ ہر شے لے گیا۔ پوری ہر شے ایتھے لٹی گئی اے۔ جیہڑے ایتھوں دے کھتری سن، اوہ اوہناں نوں تاں نئیں ماریا مورے پنڈ والیاں نے؟ نہ، کسے نے۔ صحیح گئے نیں اپنے؟ بالکل صحیح گئے آ۔ مل گل کے گئے آ۔ اچھا، اچھا، اچھا۔ ناظرین، 1947 دے ٹائم دیاں ونڈ ویلے دیاں مزید ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ ملنے اک نویں ویڈیو نال، تک مینوں تے اکرم صاحب دیو اجازت۔ اللہ حافظ۔